بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين، إذ دخلوا عليه فقالوا سلاما، قال سلام قوم منكرون۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ، سارے درود پاک پڑھو، پیار اور محبت دے نال سارے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج دس عظیم و شان خطبہ جمعہ اندر انشاءاللہ اللہ تعالیٰ اس رب رحمان اللہ پاک دی ذات ان دی خاص توفیق نال اور اپنے ماں باپ اور اساتذہ دیاں دعاواں نال اور اپنے مخلص یاراں پراواں دی دعا نال سیدنا ابراہیم علیہ السلام تو سیونہ دی سیرت 4-5 جمعہ تو سن دے آ رہے ہو۔ انشاءاللہ میں حضرت اسماعیل علیہ السلام دی زندگی دیاں چند چل گیاں اور ابراہیم علیہ السلام دی وفات اندے متعلق کچھ بیان کرانگا۔ دعا فرماؤ اللہ صحیح صحیح بیان کرن دی توفیق دے، سارے آمین آکھو۔ یا استاد وقت ٹھیک کر یار کیویں جویں حضرت ابراہیم علیہ السلام اللہ نے
حکم دیتا اسماعیل علیہ السلام نو پتر نو ذبح کر. ابراہیم علیہ السلام تیار ہو گئے اور سنت ابراہیم علیہ السلام دی اساں کل زندہ کیتی. پتہ نہیں کنے جانور قربان ہوئے نہیں. اوس ابراہیم علیہ السلام دی سنت اسماعیل علیہ السلام قربان ہونے تیار ہوئے اور سنت انشاءاللہ قیامت تک ایویں زندہ رہے. اللہ والے مواحد مسلمان توحید پرست ابراہیم علیہ السلام نو منن والے انشاءاللہ قیامت تک ایویں ابراہیم علیہ السلام دی سنت پہ عمل کر دیا. انشاءاللہ قربانیاں قیامت تک ہوندیاں رہندیاں. اور اگلی بات مقدر ویکھو نصیب ویکھو جن دے کوئی لڑ لگتا ہے جن دی نسبت جدر ہو جائے وہ بھی تے جانور نے وہ بھی تے وچھڑے اور دمبے بکرے وہ بھی تے ہیں جڑے کسائی دے پھٹے تے جاندے نے وکدے نے لیکن یہ بھی تے جانور نے جڑے اللہ دے راہ تے قربان ہوئے. سمجھ آئی تے کہو سبحان اللہ, نہیں آئی تے پڑھو انا للہ. بھی ویکھو نصیب ویکھو وہ بھی تے جانور جڑے کسائی دے پھٹے تے چڑھ دے نے یہ بھی جانور نے جڑے اللہ دے راہ تے اکھاں میٹ کے بچارے آرام نال پیا گئے لو جی اسماعیل تیار سی تے اسی بھی تیار. کنے پتہ نہیں جانور قیامت تک انشاءاللہ نصیباں والے قربان ہوندے رہن گے. اللہ جنہ قربانی کی تھی اللہ قبول فرمائے اور جنہ وہ نہیں کر سکے مہنگائی دے دور اللہ تعالیٰ انہوں توفیق عطا فرمائے اور اللہ ملک پاکستان دے حال تے رحم فرمائے. انہاں ظالماں کی لگے انہاں دا خانہ اللہ خراب کرے جڑے ساڈے ملک دے دشمن نے. عید والے دن بھی بتی نہیں اور آج بھی صبح دی ساڈے شہر بتی نہیں. میرا مطلب انہاں نوں لیاندا ہوئے ایتھے عمران خان پھڑی ڈانگ ہوئے کسے بندہ بابے نوں ڈانگ پھڑاوے ایتھے عمران خان لا ہاں ایتھوں مکئی چھلے 5-6 کلے لمبے تے ایک پاسے لایا ہوئے شہباز شریف صاحب نوں رحمت اللہ علیہ ایک پاسے لایا ہوئے نواز شریف صاحب نوں. انہوں نے پتہ لگے بھی کام کیے تے پیسہ کیے تے گرمی کیے پتہ دے تائی ہے نا. اللہ ساڑھے حال تے رحم فرماوے سارے آگے آکھو جڑا ساڑھے ملک واسطے اللہ جی بہتر ہے. اللہ سانوں کو نیک حکمران نصیب فرماوے نیک ہوئے نمازی ہوئے تہجد گزار ہوئے ریاض ستی بھی ہوئے تو مسیطے بیٹھا ہوئے. اللہ سانوں ایسا حکمران نصیب فرماوے. ابراہیم علیہ السلام جس ٹائم دمبا ذبح ہویا چھری چل گئی اکھاں تو پٹی کھولی ویکھیا تے اسماعیل پرن کھڑائے دمبا ذبح ہویا بے آواز آئی اللہ نے قد صدقت الرؤیا قد صدقت الرؤیا. اوے لالے اوے لاڈلے خلیل تو دے خواب نوئی سچا کر کے وخا دیتے خواب اندر میں تنو آکھیا سی پتر دی تان تے چھری چلا ڈریکٹ جبریل آکے میرا پیغام نہیں دیتا نا جبریل پیغام لے کے آندہ پھر مننا کچھ اور گل سی ایک خواب اندر ویکھے آئی قد صدقت الرؤیا. اوے خلیل خواب نوئی پورا کر کے وخا دیتا ہی کدی پتران دے تونا تے بھی کدی کسے نے چھریاں پھیریاں نے. اوے خلیل پتر تے شہج نے
اے پویں پتر کافری ہوئے نبی بھی ڈولے کھا جان بیٹے دی زندگی واسطے نبی بھی ڈول جان مینوں نبی نے میرے نبی نے کہہ دیتا سی اللہ میرے سونے اللہ میرے پیارے اللہ اللہ کافری مشرکی اللہ تیرا بھی نافرمانے اللہ میرا بھی نافرمانے اللہ میرا پتر بچال ہے نو پیغمبر دا تیرا طرف پیا بیٹے دی محبت دے اندر اوے بیٹا پاویں کافری ہووے مشرکی ہووے پیار تے پتر نال ہوندا ہی ہے باپ نو پر خلیل تو خواب ویکھیے میں خواب اندر تینوں آکھے چھری چلا دے شاباش شاباش قد صدق ترویا اوے خلیل خواب ہی سچا کر کے وکھا دیتا ہی ہن پریشان نہ ہو میں اللہ تینوں دا اجر دنیا تے بھی دیاں گا اگلے جہان تے ملنا ہی ملنا اللہ پاک فرماندے نے میں اپنے خلیل اندے بدلے اندر انعام دے طور تے اللہ پاک فرماندے نے میں 13 سال بعد اسماعیل علیہ السلام دی اے پیدائش تو 13 سال بعد یا اس خواب تو پتر دی تون تو چھری چلان تو بعد 13 سال بعد اللہ دے نے میں اپنے پیغمبر ابراہیم نو اسحاق علیہ السلام جیسا بیٹا عطا فرما دیتا جناب جبریل امین نوری فرشتے نال لے کے نام اللہ پاک دے حکم نال زمین پہ آئے نام عد کر کے زلفان اے نہ رکھی ہوئیاں نے چٹا لباس نہ پہنے حضرت جی السلام علیکم ابراہیم علیہ السلام کو مہمان بن کے آئے اور شام کوٹیاں ابراہیم علیہ السلام بہت بڑے مہمان نوازن لکھن والے لکھیں انہاں دے مکان نوں 4 دروازے سن سجے کھبے لیندے چڑھ دے انہاں دے مکان نوں 4 دروازے سن ابراہیم علیہ السلام اکھاں چک چک کے ویندے سن اللہ کڑے پاسوں مہمان آوے اللہ رحمت آوے تے کھانا کھلاواں اللہ کڑے پاسوں رحمت آوے اللہ رحمت نال چوڑیاں پرنا مہمان نوازیاں کرنا ابراہیم علیہ السلام دی سنت اور تسی بھی مہمان نوازیاں کریا کرو لوکاں نوں آوازاں مار مار کے روٹیاں کھوایا کرو لوکاں نوں آوازاں مار مار کے کھانے کھلایا کرو اور مسیحاں دے مولویاں تے خادماں تے کاریاں نوں کھانا کھلایا کرو ایک میرا یار مینوں کہہ رہا سی آندا حافظ صاحب مینوں ایک بہت بڑی ٹینشن ہے حافظ صاحب اگے میرے گھروں مسیح دا خادم کھانا کھاندا سی ہن خادم کھانا نہیں کھاندا میرے دل نوں سکون نہیں آندا اللہ والے کھانا کھلا کے راضی ہون اللہ والے مہمان نوازیاں کر کے اور جڑے گھر وچوں مہمان کھانا کھا کے نکل جاندا ہے اللہ گھر وچوں بیماریاں حل کر کے مہمان دے پیچھے ہی چھوڑ دیندا ہے او جڑے گھروں مولوی تے کاری تے غریب لوگ کھانا کھا کے جان اللہ گھر چوں پریشانیاں نکال دیندا ہے اللہ گھر چوں بیماریاں نکال دیندا ہے اوے مہمان نوازیاں کریا کرو ابراہیم علیہ السلام حج کر کے مہمان ویکھے نا انہاں زلفاں رکھیاں نے کالیاں چٹا لباس پہنے آ کے کی کہن لگے اے نقشہ اللہ دا قرآن کھچ رہے ہیں اور سن لو تے آجے قرآن نقشہ کھچ رہے ہیں ابراہیم علیہ السلام دے مہمان آ کے ان کر کے کی آندے
ने आंदे ने इज़्ता खालो आलई फकालो सलाम। हज़रत जी अस्सलाम वालेकुम इब्राहिम अलैहिस्सलाम ने वेख्या मेहमान ओपरे ओपरे मेहमान ने आख्या काला सलाम कौमुम मुनकरुन। इब्राहिम अलैहिस्सलाम ने सलाम का जवाब दिता। इब्राहिम अलैहिस्सलाम ने वेख्या मुंडे खुंडे नौजवान ने दूरों लगता सफर करके आए ने छेती नाल ही खाना खिलाम इन्ना जल्दी नाल मैं कोलों नहीं बयानदा। एक कुरान च लिखे समीब अपनी बीवी साडी मां जी हाजरा नूं कहन लगे ना साडी मां जी हाजरा नूं कहन लगे नी हाजरा तैयार हो जा कुराना दा बछड़ा लैके वछा लैके ओनू छुरी चल फेरी ना। इथों एक होर भी नुकते दी गल सुन लो मेहमान आ जाए ना ओए मेहमान दा पता है ना मेहमान ने आना मेहमान वास्ते ओए गोश्त बनाना नबियां दी सुन्नत मेहमान नू गोश्त खिलाओ मेहमान दी मेहमान नवाजी खुले दिल नाल खुले मत्थे नाल मेहमान नवाजी करो। जमीन ते मेहमान राजी आसमान ते सोना रहमान राजी। जिन्हों समझ आई है जिन्हों जिन्ने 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 गल होने सोची मैं अमल करना ओ लाजमन बोले जिन्ने जिन्ने होने हो रहे गल सुन के ना मसला ये पल्ले बन लिया। अल्लाह तेरा शुक्र है मैनू पता नहीं किन्ने टेलीफोन आते ने पता नहीं कि आफस अपनी फलां मसला किया मैं ओ पल्ले बन लिया फलां किया मैं ओ पल्ले बन लिया। फिर मैनू कभी कभी ख्याल आता मौला अल्लाह हो सकता है मेरे सोने रहमान अल्लाह तुसी मेरी निजात नहीं कर दियो अल्लाह हो सकता है पता नहीं केड़ा बंदा मेरी निजात का सबब बन जाए। तुसीं इंशाअल्लाह इस मसले पे अमल करोगे ना मेहमान नवाजी करनी ते बोटियां खवानियां ने मेहमान नूं बोटियां खवाओ नबियां दी सुन्नत है। मेहमान नूं खाना खिलाना नबियां दी पूछया भी नहीं हाँ भी रोटी खाओगे या नहीं। ये एक मसला है भी सुन लो जिन्हें ना खवाउणी होवे आंदा जी हाफिज साहब रोटी पानी खाओगे एडा कौन जरा गिरिया के हाँ मैं रोटी खावांगा किसी भी नहीं आखना जिन्हों मर्जी पूछो यार रोटी पानी खाओगे नहीं भाई जान मैं खा के आया जरा गल्ला इवें मसला ये आ भी घरे मेहमान आ गए और यार पुत्र जा भज के पानी ले आ चाह ले आ बोतल ले आ ते हुण इत्थे कई सियाने समझदार कई सियाने दनार आ कई बंदे आदि आनू बड़े सियाने ते मेरा मतलब है बड़े चातर ते बड़े दनार लो जी हाफिज साहब हो रवाज ही ये बल्कि होर ना मजबूरी बन गई है। मजबूरी ये बनी है हर बंदा मरीज पूछना पैंदा है तेन बोतल पियाइए ते तेन चाह पियाइए। बाल बंदे बोतल नहीं पींदे शुगर होंदी है बाल बंदे चाह नहीं पींदे। हजरत साहब इवें है चलो मानने मजबूरी बन गई जा पुत्र लस्सी भी लिया उथों चाह भी लिया रोटी भी फड़ के लिया के पेश कर दे। हजरत साहब उन्हें जिहड़ी शै नूं हथ पाना होया जा जिस टाइम तू पुत्र आवाज मारेगा ना भी जा लैके आ बोतल लैके आ चाह लैके आ वो मेहमान साहब बोल पेगा सरदार साहब चौधरी साहब जट भट्ट साहब शेख साहब मलक साहब मैं चाह नहीं पींदा कली बोतल मंगवा लो वो आपे ही बोल पेगा तुसीं इवें करो जी मैं बोतल नहीं पींदा कली चाह मंगवा लो। मेहमान आ जाए जा पुत्रा भज के जा आदि मां नूं कह रोटी बनाए अगों अल्लाह करे भी उहदी बीवी भी चंगी होवे मेहमान नवाज जी मां जी हाजरा सी मता पट्टी सिर ते बन के मरना पिया मैनू तेरे प्रावणे मुकदे नहीं अगों मत्थे ते वड पा के ना आई खान नूं पई आदे पुत्र नूं लै तेरे प्यो तमाशा बनाया रोए भज्जे आंदे ने मेहमान मुंह चुकी आंदे ने आसमान तो आवाज आंदी एवें बकवास भी करनी मैं ते रहमत घल्ली ते रहमत नाल ये गल्लां करनी। हजरत साहब मेहमान रहमत हुंदा उस टाइम हदीस पाक च लिखे हैं
میں کولو گل کرن دا عادی نہیں. حدیث پاک لکھی ہے کہ مہمان آیا فوری طور پہ جو کرے میسر ہے نا. یہ اچانک مہمان آ گئے ہیں جی تو وقت ہے بھی تو ہمیں پتہ ہے بھی انہیں 2-4-5 گھنٹے رہنا ہے میرے کول, پھر اچھا کھانا بناؤ. جی نہیں تو پھر جو پیا موقع تے لیا کے اگے رکھو. سونے نبی جی اے شام کو بھی بڑے سیانے نے, یہ تو علماء اور گھرے پڑھے نے. سونے نبی جی انہاں دے ذہن چ خیال یہ آ رہا ہے ہن مہمان صاحب نو فوری لیا کے دے چھڑیے. اسی ہن مہمان کرے لو جی دال دے دیتی. ساڈے سونے نبی بولے تے انہاں موتی رولے تسی کہو سبحان اللہ. ساڈے سونے نبی آکھیا بھی دین جڑا ہے نا اے دین یہ ساڈی عقل دے تابع نہیں. اے گل یاد رکھ لو, دین ساڈی عقل دے تابع نہیں بلکہ اسی دین دے تابع ہاں, اسی شریعت دے تابع ہاں. دین ساڈا محتاج نہیں بلکہ اسی دین دے محتاج ہاں. دین ساڈا محتاج نہیں. تے سونے نبی بولے سرکار آکھیا میں تاں آکھیا پتہ نہیں کدوں گھروں نکلیا بیچارہ کدوں دا نکلیا تے کدوں دا نہیں. جو پیا لے آگے فوری دیو مہمان مسافر ہے جو پتہ نہیں انہوں کنی بھوک لگی ہوئے گی, پتہ نہیں انہوں کنی بھوک لگی ہوندی. جو پیا فوری دے چھڑو. یہ مسئلہ یاد رکھ لو بھی مہمان جدوں آویں جو کرے پکے اچھے دی مہمان دے اگے رکھو. جی وقت ہے تے پھر انہوں بوٹیاں کھواؤ, انہوں گوشت کھواؤ. اچھی مہمان نوازی کرنا اے نبیاں دی سنت. ابراہیم علیہ السلام نے بچہ پورا بچہ ایک حالانکہ 4 یا 5 فرشتے سن, 6 لالو انہیں کو سن تے ایک مرغی لے آگے ذبح نہیں کی تھی, بکری ذبح نہیں کی تھی. ایتھوں ایک ہور بھی ایتھوں نقطہ نوٹ کر لو کہ کھلے دل نال مہمان نوازی کرنا یہ بھی نبیاں دی سنت ہے. کھلے دل نال. اور اے کتاب میرے ہاتھ اندر ہے, ایک باری سارے میرے والے ویکھنا. اے کتاب میرے ہاتھ اندر ہے, دا نام ہے قرآن مجید. میں اللہ دی کتاب مقدس اپنے ہاتھ چ پھڑ کے کہن لگا اگر تسی میری گل والے ایک باری غور کرو تو گل بڑی وڈی سنان لگا. حدیث پاک لکھیا جے اللہ دی قسم اس کتاب دے اتارن والے دی قسم حدیث پاک لکھیا جے جس بندے دا دسترخوان وسیع اللہ ان دی روزی وسیع کر دیتا ہے. کندہ دسترخوان تانگی اللہ بھی آندہ موی پھر دنیا تانگ کر دینا. ابراہیم علیہ السلام بچہ اٹھایا, وہ ماں جی حاجرہ ڈی پری کہو سبحان اللہ. آکھن لگے جی کھاؤ. قرآن آندہ فَقَرَّبَهُ إِلَيْهِمْ بوٹیاں چوکے کولیاں دیاں تے کہن لگے قَالَ أَلَا تَأْكُلُونَ کھاندے کیوں نہیں جے. جبریل نے پیشانو دیکھیا میکائیل بیٹھے, میکائیل نے اسرافیل والے دیکھیا, اسرافیل بھی بیٹھے او بھی نیوی پائی جاندے آپس چے ویندے پینے. قرآن چ لکھیے ویندے پینے تے کہن لگے او نو ویندا وے جرائے کالیاں زلفاں والے چٹیاں کپڑیاں والے ایک کونے اے او آئے بیٹھے نے ایک دفعہ چٹکا دے دے ستے آسمانی اڑا دے گا. ایک کوئی عام نہیں, ایک دفعہ اج کر کے ہاتھ چل مارے زمین و آسمان اڑا دے. جبریل دیکھے میکائیل والے وہ نکا نکا مسکرایا تے باپ ایک قرآن جو لکھے ہیں آپ کر جا کے پڑھ لینا. ان ہویا کی قرآن آندین فَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً ابراہیم علیہ السلام ڈر گئے, سہم گئے. کھاندے کیوں نہیں جی, سہم گئے. تے جبریل کہن لگے, میکائیل بھی بولے, اسرافیل بھی بولے, کہن لگے قالوا لا تخف. حضرت جی ڈرنا سکھان والے نہیں جے. حضرت جی ایویں ڈرونا تواڈے تے رنگ ہی اڈ گئے نے, اے پتہ نہیں کون نے تے کتھوں آئے نے. حضرت جی ڈرونا قالوا لا
تخاف حضرت جی ڈرونا آکھیا کون جبریل نے کر کے سینے تے ہاتھ ماریا آندے حضرت میں نوریاں دا سردار جبریل امین حضرت جی میکائیل اسرافیل اسماعیل حضرت جی اسی کھان والے نہیں جے ابراہیم علیہ السلام پریشان ہو گئے آکھیا کدھر آئے ہو کہن لگے ہوا بشارو بغلام علیم ابراہیم پیغمبر جی اللہ نے توانو پتر دیا بشارتاں کلیاں نے بیٹے دیاں بشارتاں ملیاں نے ابراہیم علیہ السلام ان کر کے گل سنی تے ساڈی ماں جی حاجرام ان کر کے ساڈی ماں جی کول بیٹھیاں سن اللہ دا قرآن آندن تے ساڈی ماں جی کہن لگیاں قالت یا ویلتا آلیدو آلیدو انا جوزو وحازا فالی شیخان اوے جبریل اور سیانی گل کرن اوے جبریل آلی دو انا آجوزو وحادا والی شیخام ساڑی ماں جی اے انگلی بولتے مارنگ دے نال نکا نکا بندہ ہاسی پہندے اے بولتے انگلی مار کے اے ساڑی ماں جی ہائے جبریل مینو پتر نکا نکا مسکرائیاں اس مسکران دی وجہ کر کے ابراہیم علیہ السلام نے اپنے پتر دانا اسحاق رکھ دیتا ہے اللہ نے 13 سالاں بعد اسحاق علیہ السلام بیٹا دیتا اور اسماعیل علیہ السلام جوانی چڑے اور جوانوں اے بھی جوانے قرآن آندہ وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل کہو سبحان اللہ اندہ مطلب یہ نہیں کہ میں نے قرآن نہیں آندہ اللہ میں ایک گھنٹے وچنا قرآن پاک پڑھی جاؤں انشاءاللہ پڑھ سکنا نال ترجمہ سنائی جاؤں پر اصل گل اے بھی جس طرح دے لوگ سننا اللہ نے اتھے نبی بھی اوے کلے ہیں جیویں دے لوگ سن اللہ نے اتھے نبی بھی اوے کلے ہے بھی انہوں آپ دے انداز دین سمجھا آپ دے انداز دین سمجھا ہن میں جو حدیثاں دیاں باتاں میں جو پڑھی جاؤں چلو میں جو نہیں یاد میں بیٹھ کے یاد کر سکنا انشاءاللہ کر لاں اور میں پڑھی جاواں حدیثاں دیاں باتاں پڑھی جاؤں ہن تانوں کی پتہ ہے ہورے کی بیان ہے یعنی جیویں دے جٹکے لوگ سن اللہ نے انہاں دے انداز چے بھی ائی سمجھا لگا اللہ نے نبی بھی اوویں دا کلے ہے یہ میں نہیں بیان اے قرآن نے آکھے اللہ دا جیویں دے لوگ سن میں اوویں دا نبی کلے اللہ میں تا پراؤ تواڈے ورگا ایویں جٹکا جیا تواڈے ورگا مولوی ایویں جٹ زمینداراں دا بال تواڈے ورگا جویں تسی ماشاءاللہ تے تانوں میں اپنی تواڈی بولی چ سمجھا رہے ہاں تسی کہو سبحان اللہ اسماعیل علیہ السلام قرآن آندہ وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل علیہ السلام دا تذکرہ اللہ دا یاد کرو اسماعیل علیہ السلام سن لو تیان دے نال جوان ہوئے مکے شہر اندر یا اللہ اے جننے آئے نے مکہ مدینہ وخان نال نال آمین بھی کہندی جاؤنا اسماعیل علیہ السلام دی شادی ہوئی مکے شہر دے اندر ایک اسامہ سعد بن اسامہ ایک نا یاد رکھیا جے سعد بن اسامہ اینا دی بیٹی جوان ہوئی اینے ویکھیا منڈا بڑا چنگا بڑا نیک قرآن آندا وَذْكُرْ فِي الْكِتَابِ
اسماعیل انہو کانا مخلصاً ہے بھی مخلص ہے بھی سجائے ہے بھی سنائے ہے بھی پیارے انہیں دیکھیا کہ ہن بچہ نوجوان اداس رہیں گے اداس کیوں رہتے سن اسماعیل علیہ السلام دی امی جان ماں جی ہاجرہ فوت ہو گئیاں اسماعیل علیہ السلام ہر ویلے پریشان سن انہیں دیکھیا اسماعیل پریشان ہے انہیں آپ دی بیٹی اندہ نا عمار ہے اسماعیل علیہ السلام دی بیوی دا نا عمار ہے اپنی بیٹیاں مارا دانی کام اسماعیل علیہ السلام دے نال کر دیتا نا ایتھے کے بھی مسئلہ سمجھو شادی کرن لگے ہاں آپ دی بیٹی دانی کا کرن لگے ہاں سب تو پہلا دین ویکھو کیا بچن نماز بھی آندی ہے کہ نہیں کیا بچہ کدی مسیح سے بھی گیا ہے کہ نہیں کیا بچے نو کیا نمازاں دے نام ہی آندے نے کہ نہیں کیا بچے نو قرآن بھی آیتاں بھی کچھ یاد نے کہ نہیں کیا بچہ قرآن بھی پڑھیا کہ نہیں سب تو پہلا دین ویکھو اور دین نو ترجیح دیو اسماعیل علیہ السلام دا نکام دین دی وجہ کر کے نکاح کر دیتا گیا نام کہ جناب ابراہیم علیہ السلام دی رہائش الخلیل کا ایک شہر کا نام ہے الخلیل اینا دی رہائش اوتھے ابراہیم علیہ السلام دی کبھی مہینے بعد کبھی 2 مہینے بعد کبھی جنہیں تب دل کرے نا سواری تے بیٹھ جاندے اپنے بیٹے اسماعیل نو ملواتے آگے پتر دیا ملاقاتاں لیا جاندے ابراہیم علیہ السلام سفر کر کے نا الخلیل کو نا سواری تے بیٹھ کے نا مکہ شہر اندر آئے اللہ سونے اللہ سانو مکہ وخا دے چھیتی وخا دے اونچی آمین کہہ چھڑو جنہیں ویکھنا اونچی آمین کہہ چھڑو ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل دے کریں کہنا جا کے دروازہ کھڑ گیا پیا فرمان لگے بیٹی اندر آواز آئی کون آکھیا بیٹی اسماعیل ہے کہ نہیں اے نو وکھی پرنے گولی آندھی بابا اسماعیل کرے نہیں ابراہیم علیہ السلام کہنے لگے نہیں بیٹی اسماعیل کی نوگوان گے آدھی بابا پتہ نہیں ہو آکھیا بیٹی 10 دے میں رات کھوپ پتر دا انتظار کر لاؤں 10 بیٹا کتوں کو آئے گا یہ وکھی پرنے بولی جاندی اندے مٹھے تو واٹی پیا جاندہ بابا کیوں آگے ابراہیم علیہ السلام پریشان ہوئے آخر تے پوچھ پیٹے نی بیٹی 10 اوے توڑے کر دے حالات کینے اے گزارا کے بیان دن آندھی بابا جی کوئی حالات نہیں ہو لب جائے تے کھا لینے ہو ورنہ بابا جی کئی دن میں تے چلے چے کدی آگ نہیں بالی نا ابراہیم علیہ السلام دا دل ٹوٹ گیا ان کر کے سامنے کھڑے ہو کے کہن لگے بیٹی اسماعیل آئے تے آنجا سلام آکھی کو بابا آیا سی سلام عرض کردہ سی نالے کہہ دی اے اسماعیل اے جان والا بابا کہہ گیا اسماعیل ساڑھے نبیاں دے کران اندر انج دیاں چگاٹھاں پھاپ دیاں نہیں ساڑھے نبیاں دے بویں انج دے پھاپ دے نہیں جے میں دوبارہ کدی اللہ لے آوے اے دروازہ تو پہلا بدل دینے اے چگاٹھ بدلنی ابراہیم علیہ السلام پیشاں مڑ پینا ادھر شامہ پہیاں اسماعیل علیہ السلام شکار تو آگے حالے نہ کرے بھی نہیں بڑے حالے بزار جو نہیں کر کے گلی اندر ہوئے رہے تھے ابو دیاں میں کان لگتی تسی کیوں نہیں آکھیا سبحان اللہ جڑے رہنا میرا مطلب ہے کوئی کھڑے نیک وہ پویں نام ہی بولو جڑے نا گنہگار کو میرے ورگے او ضرور بولو سبحان اللہ کئیاں نو نا اپنے آپ کے ایویں مان ہوندا ہے میں پتہ نہیں گھورے سارا میرا مطلب ہے سارا شام کو دا پار گھورے میرے سر دی نیکیاں لے کے میں ہی پھرنا
دیکھو نیکیاں کڑیاں نے وہ پوے نام بولو جرے میرے ورگے گنہگار نے نا او ضرور کہو سبحان اللہ. او میرے خطبہ جمعہ جے درود پاک بھی پڑھیا کرو اور اچھی اچھی پڑھیا کرو, سبحان اللہ بھی کیا کرو. میں نے یہ بھی پتہ ہے کہ کئیاں نو یہ ہضم نہیں ہونا سبحان اللہ بھی جمعہ جانا سبحان اللہ روز ہی پڑھو. بہرحال تسی پڑھیا کرو, ہو سکتا ہے کوئی کڑی قبولیت دی ہوئی زبان جو نکل جائے سبحان اللہ, درود پاک نکل جائے, الحمدللہ نکل جائے تے قسمیں توڑے ہی تو جان کی تونے اور کڑی آندھی جمعہ لے دن کڑی لازمان آندھی. اللہ سن لو تے آنال ایتھے کہ نکتہ ہور بھی سن لو. اور جوانوں میں تو ہمیں مخاطب ہوں ذرا تسی میرے والے ویکھنے پتر آیا ہے کرے ابو دی خوشبو آ گئی ایتھو ثابت ہوندہ ہے پتر فرما بردار سے نلائک ہوندہ دی وہ خوشبو نہیں سیا پیو دا تابعہ دار تواڈے اندر جننے پیو دے نافرمان بیٹھے نے سے جمعہ پڑھن آئے بیٹھے ہو کل عید پڑھی دی قربانی کی تجھے 5 لاکھ دی 3 لاکھ دی ٹھیک ہے پیو دے نافرمان گستاخ جی ایک رات آندھی ہے سال اندر لیلۃ القدر دی رات اس رات نا اللہ نے جا جبریل ہوکا دے اعلان کر زانی بھی چھڑے بڑے بڑے سیاہ کار بدکار آ جان میرے بوے تے مگر معافی وہ بھی چھڑے پر جے کوئی ماپیاں دا نافرمان گستاخ بیٹھا ہے اٹھ جاوے میں نہیں معاف کرنا. تو جمعہ پیانا حضرت صاحب کئی مولوی پیو دے گستاخ ماں دے گستاخ رب محمد کی قسم ہیں بھی تقوی لوڑ ہیں بھی اپنے آپ بڑے پروفیسر اپنے آپ بڑے کہلان والے انج دے لکھاں پروفیسر ہون انج دے لکھاں خطیب ہون لکھاں قاری دے مولوی ہون میں پٹھے وڈل والے پیو دی جتی کو وار چھڑا تینوں پتہ نہیں پیو دی قدر. اسماعیل علیہ السلام آئے بوا لائے تے خوشبوواں ہائے اللہ تو انہوں پتہ نہیں ہستی کیڑی جندے جو اللہ نے کئی ہزار نبی پیدا فرمائے. ہاں بھئی کون آئے آندھی کو بڑھا جا بابا آئے اسماعیل کہن لگے تے خوشبو میرے ابو دی جاب دی اے تے خوشبو میرے ابو دی جاب دی حضرت نو تانگ ہے سی ملنے دے باپ دی حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی کارا آئے تے پوچھ دے آج ہستی کوئی آئی مابیوں دی خوشبو اللہ وکری بنائی پر آندھیے اسنو جس دے دل دی صفائی کون آئے وکھی پرنے بولی بڑھا جیا بابا ایک داڑی لال ہے نال تھی باروں آوازاں مارے اچھی صدا تھی اگوں میں بولی حیات تھی سن لو تے آندے نال اسماعیل علیہ السلام روئی جا رہے اچھا کوئی سنیاں سمجھتے گانے میرے ابو آئے نے خوشبوان تے پتہ لگ گیا ہاں کوئی سنیاں آندھیے جال لگے
دروازے والے ویکھی گیا بابا اینا کہہ گئے حالانکہ بوے نو ولاما بھی نہیں چنگاٹ نو ونگ بھی نہیں پر میں بابا کہہ گئے دوبارہ کدی آواں بوا چنگاٹ بدلنی اسماعیل علیہ السلام رو پہ کہندے نے جانی بد بختے عورتیں جانی تا آنکھا نہ لگا اسماعیل پیارا سی جانی بد بخت عورتے ابو ہمارا سی اگوچ چھال لاگن رب دا پیارا سی تیری زبان چنگی نہیں کہہ کے چغاٹ دام حکم لگا گیا کہہ کے چغاٹ دام حکم لگا گیا چغاٹ ہے ونگیے حکم فرما گیا نی بد بخت توئی چغاٹ تینوں کروں کڑا گیا نکل جا نظری آمین نی بد بخت تینوں پتہ نہیں اے اللہ دا خلیل جنو آگ نے 40 دن نہیں سی ساڑے اے میرا ابوے بد بختی زبانی چلائی گئی ہے ابو جی کہہ گئے انہوں فارغ کر دن نکل جا نظری نامی آئی پیو دا فرما بردار آئی پیو دا تابدار احمد بیٹا میرے والے تک تھلے نہ ویکھی سن لے ہو سکتے کسے دا دل بدل جائے جے کوئی میرا کرا تو آڈے ایس مجمع اندر پیو دا گستاخ بیٹھے خبردار میں پھر کہہ رہے ہم خبردار اوے پیو دا نا فرمان تے پیو دا گستاخ اوے پیو دا نا فرمان اوے پیو دا گستاخ خبردار ہو جاؤں اوے ہوشیار ہو جاؤں کتے نہ ہوئے اوے پیو دے فرما بردار تے اللہ دنیا تے زوال لیا کے دنیا تے ذلیل کر دے سن لو تے آن دے نال شادی ہور کی تھی نکاح کی تام ہو نکاح کرن تو بعد ایک مزداد بن عمر نامی بندہ ایندی تیوی جوانے شادی کی تھی نکاح کی تن شام کو ڈیام اے نوان اللہ چنیاں دے بابیو تسی آمین اچھی آنکھوں جڑے نوان دے تانگوں ضرور آمین آنکھوں جنہ کل بیٹے ہیں جنہ نے کل نو بہو نوان ویاد کے لئے آمنیاں نے اللہ چنگا متھا لاوے اچھی آمین آنکھوں ورنہ اوہ شام کو ڈیوں سن لوٹے آن دے نال ایس قرآن کے لکھے ہیں ورنہ اے نوان تے نبیاں نو میروا چھڑی ہے ایک اللہ دا نبی ہندہ نام حضرت یعقوب پیغمبر لیٹے سنن انشاءاللہ میں ان قریب یوسف علیہ السلام دی سیرت ایسے جمعہ پڑھاواں گا میں توڑے دل حلا کے رکھ دیاں گا انتظار کرو جے اللہ نے زندگی نے وفا کی تے یعقوب پیغمبر اللہ دے لاڈلے پیغمبر لیٹے سنن چار پائی تے لیٹے سنن اٹھ کے بہ گئے نوانوں کہہ لگے کہ میریوں نوان میری گل سن لو میرے پوتریوں میری گل سن لو ہاں بابا کی آنن کہہ لگے چڑکیا جنام دبایا جنام بابا بول کی آنن اوے بائے تے تونوں پتہ ہی نا بابا نوان کلوں بولن لگیاں بابا ڈر کے بول دیں بابا نوان کلوں پانی منگل لگیا نہیں ڈر دیں بابا نوان کلوں روٹی منگل لگیا نہیں ڈر دیں بابا نوان کلوں کپڑے منگل لگیا آتی بابے بچارے ہفتہ کپڑے نہیں بدل دیں کتے میری نو منو چڑکا نہ دے ڈر دے نہیں بول دیں اے بھی اللہ دا نبی قرآن چلی کیے کولوں گل نہیں کرن دیا قرآن چلی کیے اللہ دا نبی کیاں دے ہن کر کے لیٹیاں اٹھ کے بہ گئے بہ کے کہن لگے میرے کول تے آنا نوانی کول آئیاں
اکھاں نہیں سن قرآن آندا وَبِيَضَّتْ عَيْنَانِ اکھاں دل دے جانی یوسف دے غم چ گوا بیٹھے سن اکھاں نہیں سن روندے روندے اٹھ کے بیٹھ گئے قرآن آندا آکھیا کی کہن لگے آندنے میری نو ایک گل سن لو کالا بول لا اجد ريحا يوسف جنوں سمجھ آئی وہ کلپ جائے گا جنوں نہیں سمجھ آئی سبحان اللہ کہہ دیو آنکھوں لگے دی میری انہوں 40 سال لنگانے میں نہیں آکھیا میں تے 40 سال پتر دے غم جی اکھاں گوا بیٹھا آج ایک گل کرنی جاننا حقیقت نبنی ہاں بابا کی آنن آندنے کالا بھون لا اجد ريحا یوسف ادھروں نے میری نوم جے کوئی ایسا مجمع اندر حافظ قرآن بیٹھا ہے عالم دین بیٹھا ہے اللہ دی قسم سچی گل جا کے اون سینے تے ٹکرا جائے گی ایندا ترجمہ لا اجد ريحا یوسف میری نوم اج مینوں ایس منوں 40 سالاں دا بچھڑیا میرا دل دا یوسف دی خوشبو آ رہی ہے قرآن آندا ہے قرآن آکھیا منوں میرے یوسف دی خوشبو پیاں دی ادھروں مہکاں پیاں دیاں اور پیو تے پتر دا پیار ہوئے اور خوشبواں تے آئی جاندیاں بعض دفعہ پتر گھر آئے نا بابا کہہ دیندا پتر اج منوں میرے پتر دی خوشبو آندی پئی سی اج میرے پتر آنا ہی آنا سی بعض دفعہ ماں نہیں کہہ دیندی کسے دی ماں دا پتر کام تے لاہور گیا ہوئے ماں نہیں کہہ دیندی اج مینوں پتر تیری خوشبو آندی پئی سی رسوئی تو آ گیا اوئے پیو آندا پیا لا اجد ريحا یوسف مینوں میرے یوسف دی خوشبو پئی آندی اے نواں کو چاوڑ کے پیاں کہہ لگیاں بابا سیانا بن بابا کالو تاللہ انکا لفی ضلالک الکبیر بابا اندہ ترجمہ اے بندن ساڑھی بولی تھی آکھن لگے بابا میں پیا کملیاں مارنا ہے ساڑھی بولے جے بابا بھلا یوسف دیاں گلاں کتھے بابا پتہ نہیں یوسف دیاں ہڈیاں بھی ہیں کہ نہیں اے نہیں یوسف ہی کیتی جانا ہے اے نواں تے نبیاں نوں وی روا چھڈیا آکھیا نا اگلی گل میری کیتی لا اجد ريحا یوسف اوے نواں چنگیاں ہون تے بابیاں دے دن سکھی لنگ جاندے نواں چنگیاں ہون تے سساں دی زندگی چنگی لگ جاندی ورنہ نواں تے قسمیں کیاں نواں دا پہلا شکار اس واسطے سورا ہوندا ایک دو مرے گا اے جنے جھوٹے نے دم کرن والے تویز دین والے انہاں نوں پھاڑ کے لمیاں پا کے بناؤ جا کے ویکھو اکثر زیادہ عورتاں لین چ لگ کے بیٹھیاں نے بابا تویز دے میری ساس مر جاوے تویز دے میرا سورا مر جائے سن لو تے آن دے نال میریاں ماواں پہنا بھی سن لین میریاں پہنا بھی سن لین جے کسے دی ماں باپ او ترا بن والا ساستے سورا انہوں مارن لی تویز لین جائیں گی کوئی گل نہیں کلو تیری ماں تے پیو بھی کسے دا ساستے سورا بننے انہوں مارن لی تویز لیاں دے جان گے جناب ابراہیم علیہ السلام دوبارہ پھر آئے مکہ شہر اندر دوبارہ پھیرائے اے اور نکاح کی رب دے پیارے نے کہو سبحان اللہ اور نکاح کی اے رب دے پیارے نے سال پچھوں پھیرا مارے ابو پیارے نے سال پچھوں پھیرا پایا ابو پیارے نے جا کے ویکھے
پتر دے چبارے نے جا کے ویکھے پتر دے چبارے نے اوے پتر دی محبت تنا ہی سن لو سیان نال دوبارہ جا کے بوا کھڑکایا آواز آئی اندروں بابا جی کون بیٹی اسماعیل ہیں انہیں آکیا بابا جی آ جاؤ تسی مسافر لگ دیو کٹا کٹا پہ ہے لگ دا کہ تو لمبے سفر دے آئے ہوں بابا جی تسی بار بار پتر اسماعیل بیان دیو بابا جی آؤ تو سینا بسم اللہ جی اینو کھانا کھا لو بابا جی تسی وارو کھو کی آوازاں ماری جان دے ہو اندر بھی تے آگے بونا بابا جی کھانا کھاؤ تے زم زم دا پانی تے پی لو بابا جی پانی پی لو زم زم دا پانی پیو تے کھانا کھاؤ بابا جی اے تواڈے سر جے کٹا پیا سفر دا میں بھی تو دینی ہاں بابا جی بہت صحیح نا مینوں دینے لگدا ہے نا اوے نے پہچان لیا کوئی ہستی عام نہیں انہیں پہچان لیا ہونا اے کوئی ہستی عام نہیں بابا جی آجو کھانا کھاؤ ابراہیم علیہ السلام کہنے لگیں نہیں بیٹی بس میں چھیچی دس میرا دل ٹھار گیا ہے پر دس اسماعیل کی دوں کو آن گئے آنی بابا جی بار کھڑے پوچھی جان دیو اندر آکے بہو میں روٹی پکانی تسی کھانا کھانا کیوں نہیں دینو اسماعیل بھی آیا اندر دیاؤ کھانا کھاؤ پانی پی لو اسماعیل بھی آ جان گے آکھیا بیٹی چلو پتہ لگ گئے اگلا سوال ہے اے تواڈے گھر دے حالات کی نہیں اے گزارا کیویں پیا ہوندا ہے آندی بابا جی لوکی کھاندے نے اناج عظیم گوشت اڑان دے پھر کہو سبحان اللہ اللہ توڑے کراں جی ہمیشہ گوشت اوڑ دے رہن ہون دے کہو سبحان اللہ اللہ تو انہوں کسے شادی تھوڑ نامن دے بے کہو سبحان اللہ اللہ اے شمس الہتا دے اندر اللہ جان دے منو کالی تو لے کے اج دکراں پتہ نہیں کنے کو ٹیلی فون آئے حافظ صاحب جمعہ کتنے پڑھانا ہے جمعہ پڑھاؤ گے کہ نہیں اسی فلان تھا تو جمعہ پڑھن لی شمس الہتا شام کون چے آ رہے ہیں حافظ صاحب فلان تھان تو آ رہے ہم میں تے انہی شانہ ویہ وے کے حیرانا میں تے اللہ دی رحمت والے ویہ وے کے حیرانا اللہ زونے اے جننے دور دراتوں سفر کر کے مولا آئے نے مولا جو کچھ منگ دینے عطا کر دے جو کچھ منگ دینے اللہ دے چھڑ تسی آمین کہہ چھڑو اللہ میں تیرے رضا دی خاطر تیرے یاد دے منبر دے کھڑاؤں اللہ تنو تیرے اوسمان دا واسطائی اللہ تنو تیرے اوسمان دا واسطائی اللہ میں تیرے یاد دے منبر دے کھو کے تنو تیرے اوسمان دا واسطہ دے لگا اللہ جرانا تو کسی نو دسیا ہی نہیں اللہ تنو تیرے اوسمان دا واسطہ اللہ تینو تیریاں طاقتاں دا واسطہ اللہ اللہ سانو انہاں دا محتاج نہ کریں اللہ جماعتاں دا محتاج نہ بنائیں اللہ دی قسم میں بڑی دعا مگنا سفر اندر بھی حضر اندر اللہ دی کو میں کر منبر تے کھو کے منبر تے چڑھ کے کہہ رہے ہم اے قرآن ہتھی پھڑ کے کہہ رہے ہم آج تکرا میں شام کو اندر سامنے بیٹھے کوئی سردار ہوئے گا چودھری ہوئے گا نمبردار ہوئے گا جٹ ہوئے گا پٹ ہوئے گا کبھی اکھ چوک کے کسی دی جیب لے تکیا رہیں گے اے کوئی جان لگیا کوئی 1000 پیسے میں نو دے گے جائیں اللہ کسے کا محتاج نہ بنائی مولا تینو کریاں طاقتاں دا واسطہ اللہ سے ٹائم تو پہلا موت دی اللہ سے ٹائم تو پہلا اللہ میں تیری ملاقات دا منتظر اللہ کے او منو ٹائم نہ دیکھنے پہن اللہ منو جباں بلے دیکھنا پڑیں اے منو کوئی 4 روپیے دن اللہ جی انہاں نو دے سکنا اللہ سامنے دے سکنا اللہ ہر خطیب نو ہر مسجد مولوی نو اللہ ہر قاری صاحب رزق حلال و برکات فرما دے
تسی اچھی آمین آکھو اللہ تواڈے گھراں چ نہ روٹیاں مکن دے نہ بوٹیاں ہون تے آمین آکھو ایڈی وڈی دعا دے رہے ہیں آندی بابا جی حالات نہ پوچھو آکھیا بیٹی دس آندی بابا جی لوکی کھاندے نے اناج عظیم گوشت اڑاون دے بابا جی ساڈے حالات لوکی کھاندے نے اناج اسی گوشت اڑاون دے رب دے احسان گنتی وچ نہیں آوندے اسی پڑھنے نمازاں سجدے سیس جھکاون دے بڑا احسان مولا سائیں پیو نے ابو نے ابے نے پاپا نے پیو نے ابو نے ابے نے بڑھنے نے چلو کوئی زبان سمجھ لو ابے نے ابو نے پیو نے پاپا نے اوتے کھڑے ہاتھ چوکے مولا میں راضی ہاں پتر تے تم ہی راضی ہو جا اللہ انہا راضی ہویا نکلے جا ٹھرے ہیں اللہ میری نو نے آکھے ہیں روٹیاں دی بجائے بوٹیاں کھانے آن اللہ میری ہوئی تو آئے انہا دیاں روٹیاں چوی برکتاں پال دے تے بوٹیاں چوی برکتاں پال دے لکھاں دے لکھ بندہ جمعہ پڑھ کے حرم جو نکل گئے لکھاں دے لکھ بندہ ایک دن بھی معاملہ نہیں بنیا ایک دن بھی ایندہ سین نہیں بنیا کہ کسی ہوٹل تے روٹی مکی ہوئے یا بوٹی مکی ہوئے ایتھے جائے نا توڑے ایتھے شام کو اندر کو جائے نا کوئی 100 مہمان تے تو انہوں سب نو ویل پہ جانے کوئی کسی نے آکھی ہوئے نا شادی تے 1000 بندہ جائے نا کتے 1500 ان دے رنگ اڑ جان گے شام کو دے ہوٹلاں چے کھانے مک جان لکھاں دے لکھ بندہ حرم جو نکل دیں اے دعائے تے بولو کندی سارے کیوں نہیں بولے دعائے تے کندی بولو باپ دی دعائے تے کندی ہن دعا لو گے باپ دی انشاءاللہ پڑھ جرا پیو دا نافرمان بیٹھے رات نو ابو دے پیر دباؤ گے جرا دے پیو نہ کلام نہیں کردا گل نہیں کردا انہوں لگدا بھڑا پیو آدھی ابو رات نو سر نو دبا کے سوؤ گے انشاءاللہ وعدہ کر دے دلوں گل کرو وعدہ کر دے انشاءاللہ اللہ تمہیں لہراں بہراں کرے گا ٹائم نے وفا نہیں کیتی میں تے ٹائم لے دیکھا ہی نہیں چلو خیر ابراہیم علیہ السلام 175 سال دی عمر ہے ابراہیم علیہ السلام واپس اپنے کارن درسن الخلیل چی ذرا میرے والے دیکھنا ہوں ٹائم نے وفا نہیں کیتی اپنے کرے کھڑے سن بار بوا کھڑ گیا تے بار گئے بھی کوئی مہمان ہونے روٹی کھواواں گا بار گئے نا بار جا کے بیکھیا بار بندہ کوئی نہیں پیشاں مڑ کے بیکھیا تے ایک بندہ ویڑے چے کھڑا ہے کون ہو نہ کوئی دسیا نہ پوچھا رہی اجازت کون ہو سمجھ آ رہی نہ کوئی اجازت نہ دسیا نہ پوچھا کون ہو وہاں حضرت جی میں کدی کسی کو اجازت لئی نہیں کون ہو جی میں ملک الموت کدھر آئے ہو میں جی ایک اللہ دے خلیل والے آیا کندے والے آیا اللہ دے دوست والے آیا ابراہیم علیہ السلام سمجھے نا کہن لگے ملک الموت جی اللہ دے دوست والے آیا نا جڑے اللہ دے دوست والے مینوں بھی نال لے چل میں اللہ دا دوست ویکھنا تانوں کو نہیں سمجھ آونی کہو سبحان اللہ ایتھے کو اور نقطہ پھڑ لو جمعہ مو گیا جی پتہ نہیں پھر ملاقات ہو گئی نا ایتھو نقطہ ناپ لو ایک اور ملک الموت میں اللہ دے دوستی زیادت کرنی چاہنا میں نال لے چل ایڈا وڈا نبی تے تاویں اللہ دے دوستان دی ملاقات دا منتظر ہے ایڈا وڈا نبی تاویں چاہندا ہے کہ میں اللہ دے کسے دوست دی زیارت ہوئے انہیں کہ حضرت
تواڈے والے ہی آئے تسی اللہ دے دوستو ابراہیم علیہ السلام آکھیا اچھا اللہ چار پائی دے لیٹ گئے ابراہیم علیہ السلام لیٹ گئے اسرائیل نے اللہ دا حکم اللہ دا پیغام سنا دیتا کل نفس ذائقۃ الموت روح پرواز ہوگی جد الانبیاء دی اور الخلیل نامی جگہ دے اسے شہر اندر انہوں ہمیشہ واسطے سپرد خاک کیتا گیا انا للہ و انا الیہ راجعون اللہ انبیاء تے اللہ رحم دا نزول فرمائے وآخر دعوانا الحمدللہ